السلام علیکم گائز، کی حال اے؟ امید اے کہ تسی ٹھیک ہووو گے۔ اج دا دن شروع ہو گیا اے، ولاگ تے شروع کرنے آں۔ چلو میں ٹر چلاں حویلی ہن، تے اوتھے جا کے فیر کم شروع کرنے آں، ٹھیک اے؟ تے تہانوں نالے انجوائے کرانے آں۔ جناب، حویلی میں پہنچ آیا ہاں۔ بس ابھی پہنچیا، تھک گیا، وڈی دور حویلی ساڈی۔ ایہہ تالا لگا اے، تالا کھولنے آں۔ ٹھیک اے، صفائی ویکھو، فادر صاحب کر گئے نیں ساری، تے گاں شاں وی باہر بنھ گئے نیں۔ میں ہن کھوتی ریڑھی جو کے تے پٹھے لین ٹر چلا واں۔ میں جناب ایہہ سامان پھڑ لیا جی کھوتی ریڑھی دا، تے میں ہن پٹھے لین ٹر چلا واں۔ لیٹ ہو گیا اج، ہونا تے نہیں سی چاہیدا۔ کھوتی پھڑ لئی اے، اینوں جونے آں ہن ذرا۔ لا۔ ایہہ اتے کپڑا رکھ دتا جے۔ جناب جو لئی کھوتی ریڑھی، ٹھیک اے۔ کھوتی ریڑھی جو لئی اے۔ ہن ایہدے واسطے ڈنڈا رکھنا اک سپیشل، رکھیا میں ایتھے۔ ایہہ پلی رکھنی اے اتے، جیہدے وچ پٹھے پا کے لاؤنے نیں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ پلی وی رکھ دتی اے۔ تے ایہہ سپیشل ڈنڈا جی ایہدے واسطے تریک دا۔ اینوں ہن ذرا نا باہر کڈھیے۔ گائز، ہن میں ٹر چلاں لین پٹھے، ٹھیک اے۔ ہن پٹھیاں چ جا کے انشاءاللہ ملاں گے۔ ہن میں ٹر پیا واں۔ ٹھنڈ وی تہانوں پتہ اے، ویکھو دھند ہلے بنی اے۔ تے ٹر تے میں پیا واں، چھاواں میں دو دو ترے ترے تھلے پائیاں نیں، بوٹ شوٹ کس کے میں آیا۔ میں ٹھنڈ شنڈ ہوندی اے، ایویں کتے بیمار ہی نہ ہو کے بہہ جائیے، ٹھیک اے۔ اللہ کیتا ٹر تے پئے آں ہن، تے انشاءاللہ امید اے کہ ہور 5-7 منٹاں دے وچ اپڑ جاں گے۔ اس دوانے لگے جے توڑ تک، گرمیاں دے وچ پھل کھانا، اوئے ہوئے۔ اج دے پٹھے لین آؤنا کرنا نا جدوں، بڑا پھل کھانا اے۔ ایہہ توڑ تک دوانے نیں، ٹھیک اے۔ تے ساڈے پٹھے وی آ، اوہ بالکل نیڑے نیں، ٹھیک اے۔ ایتھوں آ کے دوانا پٹھیا، کھادا پٹھے بہہ کے، پٹھے وڈھے تے پنڈ آباد نہیں۔ ایہہ پنڈاں والیاں دی چس اے، ٹھیک ہو گیا۔ تے بس میں پٹھیاں چ پہنچن والا واں، نزدیک ہی آ گئے نیں۔ تے کیونکہ ہالے جیہڑا گرمیاں دے وچ دوانا ہوندا اے، سیال اے، اوہناں اتے شاپر لائے آ کہ اندر ہیٹ رہوے، ٹھیک اے۔ لو جی، پٹھیاں دے وچ پہنچ آیا میں۔ او فادر صاحب پٹھے وڈھ رہے نیں، ٹھیک اے۔ آ بس میں لدن لگا واں۔ آ پٹھے وڈھے پئے جی۔ پٹھے لد کے فیر ذرا تہانوں وکھانے آں۔ دے وچ پٹھے لدی تے پٹی بن گئی جے نا۔ تے چک لینے آں ہن۔ چک کے تے بس اینا کو کم سی ساڈا۔ آ ویکھو سائیڈاں تے ہریالا۔ او جی، پٹھے لدی گئے نیں، بس ہن پنڈ ول ٹرن لگے آں۔ سدھی پدری کریے ذرا اینوں۔ لو جی، اتے ہون لگے جی اسی۔ ایہہ آ بہہ گئے جی۔ لو۔ ہیلو۔ او جی جناب، ایہہ بھری لد لئی اے ریڑھی دے اتے، ٹھیک اے۔ ہن پنڈ ول ٹر پئے آں، ٹھیک ہو گیا۔ تے ہن جیہڑا نا کھوتی لبھدی وے کہ سوہل آوے۔ ایہنے سول تے بھجنا، فیر ایہنے توڑ پنڈ تک بھجدی جانا۔ جاندیاں تے انج بھجدی جیویں گولی جاندی، آؤندیاں تے ٹردی ہے ای نہیں۔ اورے کی بن جاندا، او ٹھنڈ لگی ہوندی، او ٹر پو ہن۔ میرے توں پہلاں ایہہ جوان بیٹھے آ پٹھے وڈھن والے تے میں ویکھ لو وڈھ کے تے پنڈ ول وی ٹر چلاں واں، ٹھیک ہے۔ او پراں اک لگا اے تے اک آ بیٹھا اج وچ، ٹھیک ہے۔ تے میں وڈھ کے پنڈ وی ٹر چلاں جے۔ آہ دو ہن پئے جاندے ہن کھوتی ریڑھی تے، کیونکہ فادر صاحب آؤندے نیں وڈھ کے تے دھر سٹدے نیں، میں آؤنا تے لد کے لے کے ٹر جانا، ٹھیک ہے۔ ایہہ جوان ہالے بیٹھے نیں، ٹھیک ہے۔ آڑے او بیٹھے تے اوکے۔ حویلی پراں آ، پٹھے شٹھے لے کے، ٹھیک ہے۔ او ابو دیکھنا آدمی۔ اوکے، میں پٹھے لے کے آیا۔ ایہہ چ پٹھے، ٹھیک ہے۔ ایہہ ماڑی شیڑی اگ جیہڑا نا بلی ہے۔ اوئے ہوئے۔ کھوتی کھلو گئی۔ ہن جیہڑا تہانوں وکھاواں جیہڑا حویلی آ، ویکھو نیبو لگے، ایہہ تھوم لا دتا اے سارا میں، ایہہ پالک جے تے ایہہ گونگلو جے۔ تے ایہہ کھوتی دا چھن بنایا اے، ایہدے وچ کھوتی ڈکی دی اے، ٹھنڈ شنڈ ہوندی اے نا، اس وجہ توں۔ ایہہ ویکھو، ایہہ کمرہ بنایا کھوتی دا، ٹھیک اے۔ ایہہ گلی جا رہی اے کھوتی دی، ایتھوں کھوتی لیاوی دی اے، ٹھیک اے۔ ہن پٹھے لاہن لگے آں تے ذرا کترنے نیں، فیر اگ بال کے سیکاں تے فیر ذرا سواد وی آوے دا ویہلے ہو کے۔ لو جی بابا جی، میں چکن لگا گوہا۔ ایہہ آ اکٹھا کیتا اے۔ رات دا وی کر چھڑیا، صفائی شفائی کر چھڑی اے۔ ٹھیک اے۔ تے آہ ساڈی وچھی نے وی بڑا گند پایا اے۔ ایہدا وی چکنا پے جاندا سانوں۔ بند کر۔ ایہہ لو جی۔ کر کے بند ہو۔ جناب، ہن میں کھوتی نوں بنھن لگا کھوتی دے چھن دے وچ۔ تے اج تے اللہ کیتا کونی ہویا ایڈا گند پایا تے ہن ذرا بنھ تے ایتھے آ جاؤ۔ ایہنوں بنھ دتا۔ چلو ایتھوں وی تاں گزارا مزارا ہو جاندا، ایتھوں کھا پی لیندی اے، شٹالا شٹولا لایا سی۔ ٹھیک اے، ہن اگ لائی اے، او اگ سیکن لگے آں جناب۔ او ویہندے او، ہن ویہلے ہو گئے آں۔ ایہہ جناب کڑ دے نال نال بنایا کمرہ، ٹھیک اے۔ ایہہ دو منجیاں رکھیاں، اک دو کرسیاں، ٹھیک اے۔ ایتھے سامان سمون رکھ لیا۔ ایہہ سارے گوہے رکھے نیں، ٹھیک اے۔ ایہہ چھت اتے بڑا سوہنا پایا، ٹھیک ہو گیا۔ تے لائٹ شائٹ اندر لوائی اے۔ بڑا ماحول ہوندا، کوئی ویلے کویلے بندہ بہہ جاندا ایتھے، ٹھیک اے۔ ہن ککڑی the time ہو گیا نکلن دا۔ ایہہ ویہندے پئے ہن سوڑی پئی اے وی اندر۔ تے او نکل گئی جے۔ ایہنے ہن شام تک ایتھے نا چگنا۔ لو جی، آہ وچھی نوں پٹھے پین لگے جی۔ حویلیوں کم مک گیا تے ہن ذرا گھر ول چلے آں، ٹھیک اے۔ میں ناشتہ نوشتہ کر آویے، پٹھے شٹھے کتر لئے نیں یار، شاید ہن ذرا نا ڈڈی آؤندیاں پٹھے پانے نیں 1 وجے، ٹھیک اے۔ ہن ذرا گھروں پھیرا لا آویے، ناشتہ نوشتہ وی کرنا۔ اب ایہہ دوبارہ حویلی پہنچ آئے آں، ٹھیک اے۔ تے ایہہ جیہڑا بندہ اے، ایہنوں ٹھنڈ بڑی لگدی تے اگ سیک رہیا بال کے، ٹھیک اے۔ تے ہن پٹھیاں دا جیہڑا ٹائم ہو گیا، پا چھڑے نا پٹھے، ٹھیک اے۔ تے ہن دوسری وار پان لگے آں۔ آہ ویہندے او کھلو رہی اے، دوجی وار پانے آں تے چلو وچ ہن پئے تے آنے، پر لے گوہا وی چکنا، گند وی چکنا، ٹھیک اے۔ تے چک لینے آں ہن۔ گند سٹن لگے آں ہن۔ پانی ڈاہن لگے آں۔ چھ، چھ، چھ۔ پانی نہیں پی رہے۔ کوئی نہیں سو پینا۔ بنھ چھڑو سو اندر، کپڑا شپڑا کردا ٹھنڈ شنڈ واسطے ذرا نا۔ اندر فیر نگھ ہو جاندا، سک پائی اندر۔ ٹھیک ہے، ایہہ ساری سک پائی اندر، اوہ توڑ تک نگھ ہو جاندا۔ سارا کپڑا لا دتا۔ ٹھیک ہے، تے کھوتی دا اگوں انج ہی ہوندا، کیونکہ کھوتی نوں کوئی نہیں ایڈی ٹھنڈ لگدی، ٹھیک ہے۔ سانوں تاں سارے دیہاڑی ایہی کم ہی، اگ سیک چھڑی بس۔